میرے مسلک کی جان، میرے مسلک کی پہچان۔ اس سے پہلے ایک اعلان سنیے، میں نے پہلے بھی کیا، آسی صاحب کی موجودگی میں پھر کر رہا ہوں۔ یہ اشتہار آپ کے سامنے لگا ہے، 27 ستمبر بروز اتوار دوپہر 12 بجے یہ محفل نعت شروع ہوگی، جس میں الحاج شہباز قمر فریدی صاحب، الحاج قاری شاہد محمود قادری صاحب اور خصوصی خطاب حافظ قاری محمد عمران آسی صاحب فرمائیں گے۔ یہ محفل نعت 27 ستمبر بروز اتوار صبح 12 بجے شہر لاہور داتا کے نگر میں دروگے والا سلامت پورہ میں انعقاد پذیر ہوگی۔ یہ میرے گھر میں محفل ہے، تو میں تمام دوستوں سے شرکت کی اپیل کرتا ہوں، تشریف لائیے گا۔ میں دعوت دے رہا ہوں، ایک شعر پڑھ کے بٹ صاحب بھی تشریف لے آئے، ایک نعرہ لگاؤ، گلی گلی نگر نگر۔ میں کہنا ہے گلی گلی نگر نگر، اسی علی علی بڑا کیتا ہے، اہل بیت دا ذکر بڑا کیتا ہے۔ آؤ ذرا صحابہ دے غلام بن کے ذرا ایک باری گونج پا دیو۔ میں نو پتہ ہے میں زیادہ لمبا چوڑا میک نو نہیں جڑنا، ایک نعرہ لانا ہے، مگر جڑا صحابہ دا چاؤں یاراں دا نوکر ہے، جڑا چاؤں نو مندہ ہے، بلکہ سارے نو مندہ ہے، ایک باری اٹھاؤ ذرا دو میں ہاتھ اس طرح بلند، ماشاءاللہ۔ کیمرے والا بھائی کیمرہ کما ذرا، آؤ آخر تک جنہاں نے ہاتھ چکے نے ایک باری ہاتھ اٹھاؤ، اور ایک باری ہاتھ صحابہ دے نا تھے جڑے صحابہ دی شان چ گستاخیاں کر دے نے، انہاں نو پتہ چل جائے کہ ڈیرہ نواباں دے صحابہ کے غلام صحابہ کی شان پہ مر مٹنے کے لیے بول رہے ہیں۔ اٹھاؤ دونوں ہاتھ اور لہرا کے بولو، گلی گلی نگر نگر، ابو بکر ابو بکر، گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر۔ دعوت دے رہا ہوں خطیب اہل سنت، میرے مسلک کی جان، میرے مسلک کی پہچان، حضرت علامہ مولانا صاحبزادہ قاری محمد عمران آسی صاحب سے میں ملتمس ہوں آپ تشریف لائیں، اپنے خصوصی خطاب سے ہمارے قلوب و ذہان کو معطر اور منور فرمائیں۔ پنڈال سے ایک بندہ کھڑا ہو کے نعرہ لگائے، تب تک مائک بھی ٹھیک ہو جائے گا۔ یہاں سے لگایا تھا کسی نے نعرہ حیدری، جی ٹھیک نہیں؟ حافظ صاحب کہہ رہے ہیں اگلی کرسی دے باؤ، ٹھیک ہے وہ کہہ رہے ہیں، حضرت صاحب کہہ رہے ہیں ٹھیک ہے، تسی تھوڑے جائے مہربانی فرماؤ، انہوں نے بول دیا رہنا جی، انہوں نے آسی دے ہو جی کرسی۔ اللہ کیا بات ہے بھائی، بن کے مست ملنگ رہیں گے، آسی تیرے سنگ رہیں گے۔ اللہ ہو اللہ ہو اللہ ہو، دو میں ہاتھ چوک کے اللہ ہو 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 اللہ ہو۔ نعرہ تکبیر۔ حضرت علامہ مولانا صاحبزادہ قاری محمد عمران آسی صاحب۔ والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین
وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز میں سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. کملی والے دی سب آل کربل دے وچ کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریران دے کم آ گئی. مٹی کربل دی خاکیں شفا بن گئی. مٹی کربل دی خاکیں شفا بن گئی. جد تو روشن ضمیراں دے کم آ گئی. شام والے سٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دسر جا رہا. شام والے سٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دسر جا رہا. اپنے پریوار قیدی نو تقدار اپنے پریوار قیدی نو تقدار او دی راکھی اسیراں دے کم آ گئی. اپنے پریوار قیدی نو تقدار او دی راکھی اسیراں دے کم آ گئی.
گھل کے مقتل دے بل تو میں لاختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر گھل کے مقتل دے بل دو میں لاختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج مینوں ملے آؤ سمر میری محنت دا اج مینوں ملے آؤ سمر میری اولاد ویران دے کم آ گئی میری محنت دا اج مینوں ملے آ سمر میری اولاد ویران دے کم آ گئی مٹی کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیراں دے کم آ گئی اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافعی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدخا سرور کائنات فخر موجودات باعث تخریق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل مہمان خصوصی ذی وقار علماء کرام ناطقانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمان گرامی عزیز القدر حاضرینوں سامعین کرام اجداد پاکیزہ پروگرام اجتماع بسلسلہ چوتھی سالانہ عظیم الشان محفل خوشبو رسول آپ دے اس علاقہ وسانی پورا ڈیرہ نواباں تحصیل پتوکی دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانیان عزیزم محترم المقام جناب میاں محمد عامر نواب عاجز محترم المقام عزت ماب جناب چودھری نواب دین صاحب جناب محترم المقام عزت ماب میاں عرفان نواب صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منوں اور آپ احباب نو نبی کریم علیہ السلام دے نواسا راکب دوش مصطفیٰ حضرت امام علی مقام دے ذکر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ میری اور آپ احباب دی آج دی حاضری قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائی عزت ماب محترم المقام جناب چودھری صلاح الدین صاحب بھی تشریف فرما نقیب ملت اسلامیہ میرے انتہائی معزز و محترم دوست جناب میاں محمد بابر ہارونی صاحب لاہور تو تشریف لے کے آئے مختلف مقامات آپ احباب تشریف لے کے آئے خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد ناظم حسین آسی صاحب توڑے پتوں کی دی پہچان اے بھی ماشاءاللہ تشریف فرمانے میرے تو قبل آپ احباب نے زینت اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا مفتی عبدالجبار ربانی صاحب دا خطاب ذیشان بھی سماعت فرمایا میں انتہائی شکر گزارا تمام منتظمین محفل اور تمام احباب دا اور میرے بھائی جانب ماشاءاللہ بھائی رحمت اللہ صاحب بھی تشریف لے کے آئے موڑ کھنڈا تو میں دیکھ رہے ہیں کافی احباب تشریف لے کے آئے اور دوسرا گاؤں توڑے ماچھی والا کھالا ماشاءاللہ یہ بڑی دور دا سفر کر کے بچے تشریف لے کے اللہ قبول فرمائے دی انہاں راتاں دا صدقہ جڑی امام علی مقام نے کربلا چ گزاریاں اللہ ساڑی آج دی رات قبول فرما کے ذریعہ نجات بنائی میاں عامر صاحب نے ماشاءاللہ نواباں والا انتظام کیتا جی ماشاءاللہ
حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھا سی حضور چودھری کنوں کہندے نے؟ آپ نے فرمایا سی چودھری دو ہوندے نے، جد کل مال زیادہ ہوئے ڈنگر ہوں، جد کل بڑا ڈیرے داری ہوئے ہوئی چودھری ہوندے۔ حضور دوسرا چودھری کیڑا ہوندے؟ فرمایا مال والا تے مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی، محمد دا کمی بن جا قبر چ بھی چودھر جوندی رہے گی۔ اصل نواب تے چودھری ہوئی ہوندے نے جڑے کملی والے دے کمی بن جاندے نے۔ تو تساں نواباں والا انتظام کیتا ہے ماشاءاللہ جی، اللہ تعالیٰ قبول فرمائے، بہت خوب۔ گرامی قدر حضرات، محرم الحرام دا ماہ مکرم گزر گیا، سفر المظفر شریف دا ماہ مکرم دا آغاز ہے۔ اہل سنت و جماعت نے پورا محرم شریف گلی گلی کریا کریا نگر نگر امام علی مقام دا ذکر کیتا، مگر محرم الحرام دے بعد سفر شریف دے ماہ مکرم دے اندر بھی اس امام حسین دا ذکر کر رہے ہیں۔ اس واسطے کسی زمانے نو دسنا چاہنے ہیں کہ حسین دا ذکر صرف محرم دا محتاج نہیں، اور اسی سنی صرف امام علی مقام نو محرم ایچ نہیں مانا دے، اسی سارا سال تے زندگی دے ہر سانس نال ماننے ہیں۔ قرآن مجید فرقان حمیدی میں چند آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ خالق نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ آ اپنے پروردگار والے اس حالت دے اندر کہ تو اودے تے راضی ہے اور تیرے تے راضی ہے۔ فادخلی فی عبادی، فرمایا داخل ہو جا میرے بندیاں میں، وادخلی جنتی، اور میری جنت وچ داخل ہو جا۔ ان آیات بینات وچ رب تعالیٰ نے نفس مطمئنہ نو مخاطب فرمایا، ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی جان، اے سکون والی جان۔ اللہ نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار اللہ دا ذکر یہ جدے وچ دلان دا چین تے سکون تے قرار ہے۔ یہ نفس مطمئنہ کیوں کیا جاتا ہے؟ حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ صاحب تفسیر روح البیان فرما دینے کہ انسان نو دکھ پریشانی مصیبت آفت دے بعد جڑی پہلی خوشی ملے انہوں اطمینان کیا جاتا ہے۔ قرآن مجید خالق نے ارشاد فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، فرمایا بے شک ہر تنگی دے بعد آسانی ہے، پھر ہر تنگی دے بعد آسانی ہے۔ ادھر بھی عسر وچ ایک یسر، دو عسر دے درمیان رب نے ایک یسر رکھیا، دو تنگیاں دے درمیان ایک اللہ نے آسانی رکھی۔ اسی واسطے انسان دی زندگی چ غم زیادہ تے خوشیاں تھوڑیاں ہوندیاں نے۔ میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا نا کہ آپ فرماتے نے دکھ صدا سکھ قد قدائیں، دکھ صدا سکھ قد قدائیں۔ گرامی قدر حضرات، انسان دی زندگی چ غم زیادہ تے خوشیاں تھوڑیاں ہوندیاں نے۔ اللہ نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، مصیبت دے بعد جدو انسان نو سکھ ملے خوشی ملے انہوں اطمینان کیا جاتا ہے۔ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ صاحب تفسیر مظہری فرماتے ہیں کہ اطمینان انہوں کہندے نے کہ جب مچھلی نو پانی جو سکون مل دے نا، اور اگر مچھلی نو پانی تو جدا کر لئے تو مچھلی پانی دی جدائی تڑپ تڑپ کے جان قربان کر دیتی ہے۔ تو جس طرح مچھلی نو پانی جو سکون مل دے، جدو انسان اللہ دے ذکر انج سکون ملے انہوں اطمینان کہندے نے، انہوں اطمینان کیا جاتا ہے۔ آپ فرما دیں کہ انسان دی اکھ دے سامنے دی ساری کائنات اجڑ جاوے، اس حالت دے اندر بھی انسان اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کیا جاتا ہے۔
اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن سفر تے جا رہے تھے، آپ نے ایک پرندہ دیکھیا، مردہ پرندہ، او دے بال پر او دے سارے جسم دے اعضاء علیحدہ علیحدہ بکھرے نے۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے آسمان وال ویکھیا تے عرض کیتی رب ارنی کیف تحیی الموتى، عرض کیتی زندگیاں دین والے انہوں کیویں زندہ کرے گا؟ ہڈیاں علیحدہ، بال علیحدہ، پر علیحدہ، ماس علیحدہ، گوشت علیحدہ، ایک ہی میں زندہ ہوئے گا۔ اللہ نے فرمایا اولم تؤمن، ابراہیم تیرا ایمان نہیں کہ میں مردہ زندہ کر لینا؟ عرض کی تھی بلا ہاں میرا ایمان ہے تو مردہ زندہ کر لینے، بلا کل یطمئن قلبی، میں تے بس دل دا اطمینان چاہنا۔ اللہ نے فرمایا 4 پرندے پال۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے 4 علیحدہ علیحدہ نسلان دے پرندے پال لے، کبوتر، مور، گد، کوا یا چیل، 4 علیحدہ علیحدہ نسلان دے پرندے پال لے۔ وہ ویلا آیا کہ حضرت ابراہیم پرندے نال مانوس ہو گئے تے پرندے نو حضرت ابراہیم نال انس ہو گیا۔ آپ جس پرندے نو آواز دیں دے وہ پرندہ آپ کی تلی تے آکے بیٹھ جاتا ہے۔ ایک دن اللہ نے فرمایا ابراہیم نہ پرندہ نو ذبح کر دے، آپ نے ذبح کر دیتے، فرمایا نہ دا گوشت بنا دیتا، قیمہ کر دیتا، فرمایا قیمہ مکس کر، آپ نے 4 پرندہ دا قیمہ مکس کر لیا۔ اللہ فرمایا علا کل جبل منہن جزءن، آجڑے سامنے پہاڑ نے نہ سارے پہاڑاں تے تھوڑا تھوڑا قیمہ رکھ کیا۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ گئے تھوڑا تھوڑا قیمہ سارے پہاڑاں تے رکھ کے آئے۔ اللہ نے ارشاد فرمایا ثم ادعوہن، ہنیں نہ مردہ پرندے نو آواز مار۔ قرآن مجید رب تعالیٰ نے ارشاد فرمایا جدو حضرت ابراہیم علیہ السلام نے مردہ پرندے نو پکاریا، جیڑے پرندے دا گوشت دا ٹکڑا جس پہاڑ تے سی اس پہاڑ تو اڑیا تے دوسرے پہاڑ تے اس پرندے دے جیڑا گوشت دا ٹکڑا سی او دے نال جا کے جڑ گیا، گوشت بھی پیدا ہو گیا، ہڈیاں بھی آ گئیاں، بال بھی آگے، پر بھی آگے، پرندے آ کے رب دے نبی دی تلی تے بیٹھ گئے۔ ایک گل یہ بھی پتہ لگ گئی کہ جے نبی مردہ پرندے نو پکارے تے شرک نہیں ہوندا، تے سنی زندہ نبی نو پکارے تے شرک میں ہو سکتا ہے۔ اللہ دے نبی نے ویکھیا مردہ پرندے زندہ ہو کے رب دے نبی دی آکے تلی تے بیٹھ گئے، مردہ پرندیاں نو زندہ ہوندا ویکھ کے رب دے نبی نو جڑا سکون ملیا، رب دے قرآن نے انہوں اطمینان فرمایا، فرمایا وَلَٰكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي۔ اس آیت وچ رب نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی جان۔ میں لکھا اقوال بھی اگر بیان کر لواں شاید تو ہاڑی تسلی نہ ہوئے کہ آسی صاحب کی کہہ رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے، فرمایا جے تینوں اہل بیت دی عظمت دی سمجھ نہ آوے تے قرآن پڑھ، قرآن دی سمجھ نہ آوے تے محمد دی آل دے بوئے تے آ جا، کیونکہ اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ۔ پروردگار نے ارشاد فرمایا کہ کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو لو پوچھیا کرو۔ اللہ یہ نہیں فرمایا اہل علم کو لو پوچھیا کرو، مت کوئی اپنے علم تے مان کر بیٹھے، فرمایا اہل ذکر کو لو پوچھیا کرو۔ تے مولا علی شیر خدا فرما دے رہے نحن اہل الذکر، فرما دے رہے اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہاں۔ تو پتہ چلے آکے جو کسی چیز سمجھ نہ آوے تے محمد دی آل کو لو پوچھنا چاہیے۔ آؤ پھر اے آیت لے کے چلیے کربلا دے ٹیبے تے کھلوتے حسین دی بارگاہ وچ تے آکھیے سونے ساڈی سمجھ نہیں آ رہا کہ نفس مطمئنہ کنوں کہندے نے، ذرا تسی دسو نا۔ میں کسی عالم کول قرآن پڑھیا، کسی حافظ تو قرآن پڑھیا، تسا کسی حافظ کول، کسی عالم کول، کسی قاری کول قرآن پڑھیا، حسین نے تے اس امی کول قرآن پڑھیا جڑی امی نے محمد تو پڑھیا سی۔ پھر حسین تو ود کے قرآن کون سمجھ سکدا تے کون سمجھا سکدا؟ میں نہیں سمجھا سکتا۔ آؤ چلیے تصور تے تخیل اچ کربلا امام علی مقام دی بارگاہ تے چل کے عرض کریے سونے اللہ فرماندا اے نفس مطمئنہ، تے اے نفس مطمئنہ کی اے سکون والی جان کیڑی جان ہے؟ ہن میں پڑھا قرآن جے تے تسی سبحان اللہ ایویں دی بول دیو تے پھر میں تقریر بھی ایویں دی کر جانا، تے جے تو سبحان اللہ میری مرضی والی بولنی ہے تو پھر تقریر تہاڈی مرضی والی ہو جائے گی۔ عامر صاحب دے بھائی چھوٹے مینوں کی نام ہے جی؟ قمر صاحب مینوں کہہ رہے سن کہ آسی صاحب میں تانوں لاہور بڑا سننا،
تے اے مینوں کی علامہ دین گے. اے بابر صاحب لاہور تو آئے نے, چور صاحب ماشاءاللہ سید والے تو آئے نے, اے سارے دوست ماشاءاللہ موڑ کھنڈے تو آئے نے, اے ٹوبے تو بھی درویش آیا. اے کی آکھے گا کہ آسی صاحب ساڑھے علاقے چاہندے ہو بڑی سبحان اللہ کرواندے ہوتے, نواب تھوڑے کل بولے ہی نہیں. روند نہ مارو بھائی, ایک باری اپنی مرضی نہ سبحان اللہ بولو بلا بولو بلا ہون ایک باری بلا میری مرضی والا بولو سبحان اللہ. اچھا جنہوں یاد ہے کہ شام لے جدوں میں ٹوریا سا گھروں تے میں ہاتھ نال ہی لے کے ٹوریا سا, وہ اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ. یہ سٹیج والا کوئی نہ بولیا بھائی تے پھر چلو ان میں کچھ نہیں کھندا. بہرحال مہربانی بھائی تو انہوں سرکار نے ویخلوچا بٹھایا سارے تے توڑی سبحان اللہ دی آواز بھی سارے نوچی اونچی دی. ویسے بھی میرے قریب گوانڈی میرے تے گوانڈی دا حق بھی زیادہ ہوندہ ہے تو اونچا بولو بلا سبحان اللہ. جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ انہوں تھوڑا جا سہارا کراؤ تے ہاتھ چک کے بولو سبحان اللہ. میں دعا کرنا اس سارے سٹیج والے نیک بندے نے اللہ دعا کرنے, دعا کہ اللہ قبول فرما لے. یا اللہ جڑا سارے تو اونچا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہون جڑا اس تو اونچا بولے آجا رات سویں تے خوابے چ مدینے والا آپ آ جاوے. تے تیرا کی جاندہ مولا جڑا اس تو اونچا بولے انہوں اچھے جاگ دیا محفل چی حسین دی تے حسین دے نانے دے زیارت عطا فرما. ماشاءاللہ ماشاءاللہ. ہون میں پڑھا قرآن بھائی پھر حولا بولے ہو. میں ایک تقریر کر کے آیا کھڑیاں دے اندر, اجے میرا کپڑے گلے نے بھائی پسینے نہ, اجے پسینہ پہلے والا بھی نہیں خشک ہویا تو میں پھر دوسری تقریر شروع کر دین لگا. تو میرا بھی حوصلہ ویکھو, میں سیالکوٹ واپس جانا ہے, میں سبحان اللہ دینا کرایہ دے دیو میرا سیالکوٹ تک گزارا ہو جاوے. اللہ کریم نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. پروردگار نے فرمایا ہے اطمینان والی جان اپنے پروردگار والا اٹھا, تو بھی راضی میں بھی راضی. عرض کی تھی سونے نفس مطمئنہ کون ہے؟ فرمایا تھوڑی دیر ٹھہر جاؤ جدو تصور چے جا کے بیکھے آؤ امام حسین دا قافلہ مدینے تو ٹرے آؤ, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ, امام حسین دا قافلہ مکے پہنچی آؤ, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ, حسین کربلا بل ٹرے, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ. 3 محرم نو کربلا چڑیرے لگی گئے, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ. 7 محرم نو پانی بند کر دیتا گیا, حسین پھر بھی اللہ دا ذکر کری جا رہے آؤ. 10 محرم دی فجر طلوع ہوئی, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ. جڑے ویلے یزیدیاں نال جنگ دا آغاز ہویا, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ. او دے آباد دے بازو کٹے گئے, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ. او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ. او دے اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ. اور نہ محمدیاں لاشاں چکنیاں پہ گئیاں, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ. او دے عسکر دے حلقے چ تیر لگے آؤ, حسین پھر بھی اللہ دا ذکر کری جا رہے آؤ. او دی نکی جی سکینہ پہ روندی ہے, حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ. پتہ نہیں کربلا دے میدان وچ حسین اللہ دے ذکر چ کنا سکون مل دے کہ سرنے دے دی نوک تے چڑھے آئے, او اللہ دا ذکر کری جا رہے. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ حیدری, کربلا کا شاہ حسین. جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ. نفس مطمئنہ اطمینان انہوں کہندے نے دنیا لٹی جاوے پر بندے نو رب دے ذکر چ سکون ملے. ڈیرہ نواباں والے پتہ نہیں حسین نو کنا کو سکون سی رب دے ذکر چ پیا ملدا کہ او دے پتر قربان ہو گئے پر وہ رب دا ذکر ہی کری جا رہا ہے. اس تو بعد کہ اطمینان ہور کنو کہندے نے
کہ یزید ترس گیا کہ میں حسین دی آنکھیں چ اتھرو ویکھاں یزید ترس گیا کہ حسین کھائے کرے پرواہ حوصلیاں دیا پہاڑ سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں نہیں کدے بولیا مرشد والا بولے سبحان اللہ ایسا حوصلیاں دا پہاڑ تے کوہ ہمالیہ پترہ دیا لاشا سامنے اور جنہوں عباس ورگے 34 سال دے ویر دا ایک بازو اتھے ملے تے ایک بازو اوتھے ملے وہ قرآن دی تلاوت ہی کری جاوے وہ جڑا کربلا دے میدان چ پترہ دیاں بوٹیاں پہ اکٹھیاں کر دے وہ ڈولے آنے انہوں کہندے نے نفس مطمئنہ وہ اینیاں قربانیاں دے کے بھی ایڈا سکون ہے جتنے بھی زخم آئے رویا نہیں حسین آج مدینہ چھڑ دیا لوکا دیا چیخہ نکل جا دیا جدی ماں مدینے جڑا پیدا ہی مدینے ہوئے جوانی مدینے بچپن مدینے جدہ ویر حسن مدینے جدی ماں مدینے اور جدہ کملی والے ورگا نانا مدینے انہیں مدینہ کیویں چھڑے ہوئے گا پر ایسا اطمینان ایسا سکون چہرے رویا ہی نہیں حسین یزید ترس گیا کہ میں حسین دی آنکھیں چا اتھرو ویکھاں میں تینوں اطمینان عرض کراں اللہ نہ کرے کسے دے گھر چ کمیت ہوئے نہ رات نیند نہیں آنی او دے بیڑے چ 71 لاشاں دا ڈھیرے ایک بھی بیگانی نہیں سامنے پترہ دیا لاشا سجے پاسے ویرہ دیا لاشا کھبے پاسے بتیجے تے بھانجے دیا لاشا تے پچھے غلامہ دیا لاشا 71 لاشاں دے بیچے کھلو کے نا تے آسمان وال وے کے تے بڑے اطمینان نل پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے آسان کرا 71 لاشا تے کھلو کے پہ پوچھ دینے راضی ہیں کہ ہور دے ہاں تم آواز آئی حسین تو راضی ہیں لوگ عرض کی دیا اللہ میں راضی ہوں عرض کی دیا اللہ میں اصغر دے کے بھی راضی ہوں اکبر دے کے بھی راضی ہوں میں عباس دے میں قاسم دے کے بھی راضی ہوں میں آنت محمد دے کے بھی راضی ہوں عرض کی دیا اللہ تو راضی ہیں عباد ارجعی الہ ربی کی راضیت مرضی آؤ فرمایا ساڑیاں رضاواں پوچھن والے آؤ تو تے ساڑے نات مر چلے ہیں اسی تیرے دے راضیاں تیڑا قیامت تک تیرے نات مر جائے اسیوں دے تے بھی راضی انتے جڑا تیرے ناتے مر جائے ہو دے تے بھی راضی میرا دل کردہ میں دے ترجمہ حضرت سخی سلطان باہو کل کروا کے دے تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ نہیں چکنا مات کدرے کو شہید ہی نہ ہو جائے لنگر میرا خیال ہی ہوندہ ہے لو جی واہ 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 اے مغرب ویلے دا کھندے لنگر پہ چل دا ہے تے سچی دسو ہون سبحان اللہ باندھی کہ نہیں واہ میری لنگر کھان والی قوم ہے سکھے جاواں تھوڑا جا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو کہ ہو جانا اچھا جی امی نے دسیا نا کہ پترہ میں تینوں ساری زندگی پالے محمد دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے خدا آرے باندے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی باغ پہاڑا ہزار علام کر جانی باغ بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدیاں اینا چکی آیا
پاو تمہیں کافر کین ہزار اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی یا علی یا علی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سیدی مرشدی غلام ہے غلام ہے غلامی رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ جو ہو نہ عشق مصطفیٰ نعرہ حیدری نعرہ حیدری پیر باہو نے فرمایا کہ جے عشق کرنا ہی تھی انہوں سوکھا نہ سمجھیں دل رکھی وانگ پہاڑا اتھے پتر کو ہانے پہندے اتھے سولی چڑھنا پہندے کدے کدے یار نو راضی کرن لی اگ وچ چھالاں مارنیاں پہ جاندیاں اتھے ادھی رات ویلے مسلے تے بیٹھ کے رونا پہندے اتھے قیدی بننا پہندے اتھے آرے ہٹھاں دو ٹکڑے مالک کروا دیتے پھر بھی یار دی رضا تے راضی رہنا پہندے کربلا عشق دی ایک منزل سی نا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے تلواراں دو ہوندی ہیں ایک عشق دی تلوار ہوندی ہے تے ایک لوہے دی تلوار ہوندی ہے آپ فرماتے لے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیں دی ہے جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیں دی ہے عشق دی تلوار بھی چلی تے لوہے دی تلوار بھی چلی ایوینی بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کمائیں نائے راہ بے خدا ناک راہ بے خدا اے جتھے چاوے جھکا دے بے عاشق دا سر نائے کعبہ تے ناوا کربلا بے خدا جتھے چاوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا عشق اتھے نیزے دی نوک تے چڑھ کے بھی قرآن پڑھنا پہندا اتھے بھی کہنا پہندا میں تیرے تے راضی ارجعی الہ ربک راضیۃ مرضیہ امامی علی مقام نے کربلا دی میدان جو سارا کچھ دے کے بھی آکھے جنہ دکھاں وچ دل بر راضی سکھ انہاں تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے انج کہنا پہندے پیر باہو نے فرمایا جے عشق کرنا ہی تے دل رکھی وانگ پہاڑاں حسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون مولانا ظفر علی خان نے آکھا سی یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا ایک سوکھا کام میں کلمہ پڑھے تھی عشق دی منصفاتی چاہ گئے عشق دی نگری چاہ گئے ہن امتحانہ لے تیار ہو جا گرامی قدر آج اسی اس حسین دا ذکر کرنے واسطے کٹھے ہیں جڑا لاڈلا میرے نبی دا جڑا میرے نبی دے بیڑے دی رونق ہے جڑا چین تے قرار ہے میرے رسول دا ایڈا لاڈلا ایک دن نہ میرے آقا علیہ السلام بیٹھے تھے ایک صحابی نہ چادر دی بکل مار کے بھائی بابا رونی صاحب چادر دی بکل مار کے ایک صحابی میرے کریم دی بارگاہ چاہ حاضر ہوئے آکے جب چادر دی بکل کھولی نا تے بیچے ایک چھوٹا جا ہرنی دا بچہ توجہ میرے بار رکھو گے چھوٹا جا ہرنی دا بچہ پیش کر کے تے عرض کی تھی آج تحفہ لے کے آیا تحفہ لے کے آیا میرے نبی فرمائے کہ دو جن تحفے دیا کرو پیار زیادہ ہوندہ ہے بلکہ حضور نے فرمایا جدو کدھر پردے سے گھر آؤ تو کچھ نہ کچھ لے کے آؤ کچھ نہ لے آ سکو تو حضور نے فرمایا پتھر ہی لے کے آ جایا کرو حضور بابا جی تاجدار چورہ شریف حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ فرما دے سن
فرما دے سن کہ جدو مرشد خانے آؤ تے کچھ نہ کچھ لے کے لنگر واسطے آیا کرو، کچھ نہ لے کے آؤ تے ماچس ہی لے کے آ جایا کرو۔ نبی پاک نے بھی فرمایا کچھ نہ لے آؤ پتھر ہی لے آیا کرو، اپنے گھر بھی جاؤ تے کچھ لے کے جاؤ، تحفے دیا کرو۔ حضرت بابا فرید الدین گنج شکر پاک پتن دی نگری دا دولہ تے تاجدار، چشتیاں دا امام، حضرت فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت بابا فرید الدین گنج شکر آپ دی بارگاہ رحمت اللہ علیہ دی بارگاہ چی کمائی نا کنگی دا تحفہ لکے آئی۔ آپ نے فرمایا مائی میں نہیں کنگی لانی لے جا، مائی رون لگ پی دیکھو بابے میرا تحفہ نہیں قبول کیتا، فرمایا مائی رونا تے جا سوئی لے کے آ، مائی سوئی لے کے آئی تو بابا فرید نے قبول فرما لئی۔ لوگا عرض کی تھی حضور کنگی نہیں لئی، سوئی کیوں لئی؟ فرمایا کنگی وکھو وکھ کر دیئے سوئی جوڑ دیئے۔ فرمایا فقیر وکھ نہیں کردہ فقیر جوڑ دے۔ تحفے لین تے دین دے نال انسان دی محبت زیادہ ہوں دی، صحابہ بھی تحفے دین دے سن۔ حضرت ابو بکر صدیق پورے گھر دا سامان ہی لے کے آگے، حولا حولا بولی جاؤ تو انہوں نظر نہ لگ جائے۔ میں نو بھی تقریرہ ہوں دیاں نے جڑی اردو چ لیکچر دیتا جاندہ وہ سوکھی ہوں دیاں میں کر لینا تے جے کہندے ہو تے میں ہوں شروع ہو جانا بے تے جے واقعی تقریر سننی ہے تو انہوں میرے نال نال جانا پوے گا۔ اچھا سبحان اللہ بولو سارے۔ صحابہ تحفے دیں دے، حضرت عثمان غنی میرے نبی دی دعوت کر دے، جتنے قدم چل کے سرکار انہوں دے گھر جاندے، جتنے قدم چل کے واپس آن دے، ہر قدم دے بدلے کو غلام آزاد کر دیں دے۔ عمر فاروق ادھے گھر دا سامان لے کے آئے، غریب صحابہ جو دیکھنا امیر صحابہ انہیں تحفے دے دے۔ بیلیا سارے دی توجہ تیرے والوں بھی میرے والوں بھی بیٹھ جائے تھے میرا چاند، بیٹھ جو میرا بھی۔ اچھا جی لو جی میں سنا دینا۔ ناظم حسین ناسی صاحب کہہ رہے ہیں کہ خوشبو اے رسول محفل دا تے خوشبو والے تحفے والی گل بھی سناؤ جی، میں بھی سنا دینا۔ بابا جی والی کہہ رہے ہیں کہ سرور کائنات والی کہہ رہے ہیں، دو میں سنا چلو جی ٹھیک ہے، دو میں سنا دینا۔ امیر صحابہ تحفے دینے تے غریب صحابہ دا بھی دل کرنا اسی بھی سرکار نو کچھ دئیے۔ میں ناظم حسین ناسی صاحب اسی کٹھے اے جڑی چھوٹی عید گزری، عید تو اگلے دن چورا شریف بابا جی دی زیارت لی گئے نا جدو واپس آمن لگے تو میرے بابا جی حضور فرما دینے بیلیا او ویس کوٹ دے ویچے ایک چیز ہے تو لیا میں عمران ناسی نو تحفہ دینا ہے۔ میں دیکھ رہا کہ پتہ نہیں حضور کی تحفہ عطا فرما دینے تے اتر دے کے نا اتر دی شیشی سی میں نو دیکھ کے فرمان لگے میں نو پتہ ہے میرا پتر بڑا امیر ہے، بڑی مہنگیاں خوشبوواں لگاندا ہے پر کدے ساڈی بھی لگا کے ویکھی۔ تحفے دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ ایک بابا آیا تے آ کے کہندا یا رسول اللہ سویرے میری بیٹی دی شادی ہے تے کو میری بیٹی واسطے تحفہ ہی دے دیو۔ حضور نے فرمایا بابا او لکڑی دی نا او کھجور دی لکڑی لے کے آتے کہ شیشی لے کے آ، بابا شیشی تے کھجور دی لکڑی لے کے آیا۔ میرے کریم آقا علیہ السلام نے نا اس طرح کر کے لکڑی دے نال اپنے بازووں تو پسینہ مبارک صاف کیتا تے شیشی بھر دیتی۔ کون دیوالی نے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے نا تے تحفہ لے جا، بیٹی نو اتر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے میں۔ حدیث باقی چاہتا بیٹی دلہن بن گئی، بابے نے بیٹی نو نبی دا پسینہ لگایا، او دا دماد دلہا بن کے آیا، انہوں بھی پسینہ نبی دا لگایا۔ حدیث باقی چاہتا انہوں چوینی خوشبو آدھی آئی، لوگ انہوں دے گھر والی اشارہ کر کے کہندے نے اے بیت المطیبین اے خوشبو والیاں دا گھر ہے۔ علماء فرماندے نے اس دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی، اگوں جڑی اولاد جمدی رہی ہو دے وچوں ہی محمد دی خوشبو انہاں چ بھی مصطفیٰ دی خوشبو آندی ہے۔ کونین دیوالی صلی اللہ علیہ وسلم دی پتہ لگیا سنت اے تحفے دینا لینا۔ اچھا بولو جے میں صرف تحفیاں دی گل چھیڑ چھڑی تے ساری تقریر تحفیاں تے ہو جانی، پر میں مڑ واپس آواں۔ حاضرین محتشم رسول عربی نو غریب صحابہ دا بھی دل کردہ تحفے دے گئے۔ ایک صحابی سن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ تے گھروں بڑے غریب سن،
انہاں دا بھی دل کر رہا کدے یا اللہ منوں بھی کچھ دے میں بھی یار نہ دیواں جھال نہ جھلی جانی تے مدینے دے کہ یہودی دی دکان تو ادھار چیزاں خرید کے نا تے سرکار نو تحفے دینے یہودی نے جدو اپنے پیسے ادھار واپس مانگنے تے انہوں لے کے نبی کریم کو لا جانا تے عرض کرنی یا رسول اللہ آج یہ دے پیسے دے آجے حضور نے فرمانا میں دے کل خریدیا کچھ نہیں تے کہنا تحفہ نہیں جے لیا حضور نے فرمانا تحفہ تے تو دیتا ہے عرض کرنی یا رسول اللہ پیسے تو صحیح لینے نے ایک دن تحفہ لے کے آئے تھے نبی کریم نے فرمایا یار عبداللہ جو نہ کریا کر تو ادھار چیزاں خرید کے لیا کے تحفے دینا ہے تے پیسے منوں دینے پہندے نے میں آپ ہی خرید لواں گا حضرت عبداللہ روفے کہ ہاتھ جوڑ کے عرض کی تھی خواجہ غلام فرید دی کوٹ مٹھن والے دی زبان چاکھاں تے کہنے لگے اونجتا غریباں پر دلتا امیر ہے اونجتا غریباں پر دلتا امیر ہے گل سنا دے وہاں تسی سبحان اللہ نہیں کہندے میرے کو نہیں سنائی جا رہی کئی بیلی میں نے پتا ہے گھروں ہی صلاح کر کے ہوندے نے آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا چلو جڑے بغیر صلاح دے آئے ہو تو بولو سبحان اللہ یار اگلے سال تک ڈیرہ نواباں دا گونج دا روے پتہ لگے سنی ماما دے پتر حضور دا ذکر سن کے سبحان اللہ کہہ کے گئے سال محفل ہوئے پاک بیٹھے باوضو ہوئے عشاء تو لے کے ادھی رات ڈال گئی بیٹھے ذکر ہوئے پاکاں دا خطیب آکے کہو سبحان اللہ بندہ نہ بولے اس بندے نو گھر جا کے ایک باری ضمیر کو پوچھنا چاہیے دے ایڈی پاک محفل چوئی رب نے وہ کیڑے گناہ دی سزا دیتی ہے میں نے اپنا ذکر کیوں نہیں کرن دیتا لہذا ثواب سمجھ کے بولو سبحان اللہ گرامی قدر حضرات خواجہ غلام فرید کوٹ مٹھن والے نے ایک دن سرکار دی سیکنے تے ایک تنگ کیتا تے کوٹھے تے چڑھ گئے تے مدینے وال کر لیا منہ آواز مار کے آخر آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین واہ واہ کراں بیٹھی زاری ہن جیڑا جیڑا زاری کر رہے ہیں تے اڈیک جو بیٹھا بولے آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری میں مکدی مکاواں میں مکدی مکاواں تجھتے میں ہاری آمین ڈھولا کراں بیٹھی زاری کیا بات آکھیا جی ایک باری آویں نا ماہیا اپنے آپ کی خیال آیا بلا تے لواں تے میرے کو تے یار نو بٹھاون جو کی جگہ ہی کوئی نہیں دیواں گا کیجے ماہی آگے تے آپ ہی کہن لگے جے سونیا آوے نا پھول پان مصری تے لچیاں مگیساں عشق والا بولے پھول پان مصری تے لچیاں مگیساں آج میں ملتان دا سون حلوہ بڑا مشہور ہے اے توڑے تاندلیاں والے دیو ماہی دی پسند مٹھائی بڑی مشہور ہے توڑے شرکپور دے گلاب جامن بڑے مشہور نے اے خوشاب چلے جاؤ تے ٹوڑا بڑا مشہور ہے مدینے ٹور جاؤ تے کھجوراں بڑی مشہور ہے ہر علاقے دی سوگات ہوندی ہے نا حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے دے علاقے تے اس دور دیاں جڑیاں سوگاتاں سن نا آپ نے ساریاں گن لیاں فرماتے نے جے کملی والے کہتے میرے ویڑے آویں نا تے آپ فرماتے نے شملے دیاں سوٹیاں تے جے پور دے چیرے لکھ لال نیلم تے پکھ راج ہیرے شملے دیاں سوٹیاں تے جے پور دے چیرے لکھ لال نیلم تے پکھ راج ہیرے میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑی ہے جاتے آوی دیواں گا آوی دیواں گا آوی دیواں گا آوی دیواں گا جے ایک باری آ جائے تے خیال آیا دے تے دیواں پر دیواں گا کتھوں میں تے بڑا غریب ہوں تے آخر تے اپنے آپ نو کہنے لگے انجتاں غریبوں پر دل تو امیر ہے
انج تاں غریب ہاں پر دل تاں امیرے میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑھی جاتے تے نال پھر آخر تے فرمان لگے جے کملی والے آگے ہو نا تے دیواں گا میں سارا کچھ پر ایک شرط میری بھی اخیو کیڑی کہن لگے جے ایک باری آگے نا محبوبہ تے میری اے شرط ہے کہ گل پا کے پلڑا تے منتاں کرے سوں زوری جے ویسو تے ونجن نہ ڈیسو گل پا کے پلڑا تا منتاں کرے سو زوری جے ویسو تے ونجن نہ ڈیسو سونیا دیواں گا سارا کچھ پر جے آگے ہوں تو میں جان کوئی نہیں دینا میں نہیں جے جان دینا جے آگے تے ہن میرا دل کر دے تا رنگ میں حضرت پیر باہو دے قلم دی نوک تے پیش کر دے ہن گل تا ٹوری پئی ہے بھائی عارفان دے سلطان نے فرمایا فرما دل میں کو جی میں کو جی میرا دل پرسانا تے میں کیویں سنو بڑھدا نہیں کئی لکھ وسیلے پاواں اونا میں سونی تے نا گن پلے اے نام سونی ہوئی تے نا گن پلے تے میں کیویں یار منا راسی پاہو کتے رو دی نہ مر جا واہ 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 کیا بات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ سلطانیہ بس وہ صحابی آئے نا چادر دی بکل مار کے تے بیچے ہرنی دا بچا آکھا جی توفہ لکے میرے آقا نے ہرنی دا بچہ توفہ قبول کیتا حضرت امام حسن دا بچپن سی اٹھ دے ڈگ دے اٹھے دے آکے نا امام حسن میرے آقا دی گودی چھو بیٹھے بچہ نو جانوران دے بچہ نال بڑا پیار ہوتا ہے امام حسن نے عرض کی تھی نانا جی کی کیے فرما بیٹا ہے ہرنی دا بچہ ہے نانا جی کتھو لے آجے آپ نے فرمایا صحابی توفہ لکے آئے نے تو منو دے دیو حضور نے فرمایا تسی لے جو ایک کھیل دے جدو گھر آئے نا امام حسین آپ تو بھی چھوٹے سن قریب آکے پوچھا بھائی جان ایک ہی ہے فرمایا ہرنی دا بچہ ہے بھائی جان کتھو لے آئے فرمایا نانا جی نے عطا کیتا ہے امام حسین دروازے وال ٹور پہ سیدہ زہرا پاک دی نگاہ اٹھی وے کہ فرما دیا وے حسین کتھے چلے ہیں مڑ کے کہنے لگے امی جی میں نانا جی کو ہرنی دا بچہ لے چلے ہیں آکے نانے دی گودے چو بیٹھ گئے نانے دی داڑی مبارک تے ریش مبارک نہ کھیل کے نا تے گلنا چا گلنا پا کے پوچھ دینے اے بھائی حسن نو ہرنی دا بچہ تو سان دیتا ہے فرما جی میں دیتا ہے تے منو بھی دیو ہن میرے آقا گلنا بیچ بہلا رہے او ڈیرہ نوابہ والے ہو او کسے نواب دا پتر ہوئے تے او نہیں مان تو اڈا میرا پتر ہوئے لاڈلا تے او نہیں گلنا چ بہل دا تے جڑا خدا تے خدائی دا خدا تے رسول دا سانجا ہی لاڈلا ہوئے او کو گلہ میں چ بہل دا سی امام حسین دی اکھا چ نکے نکے اتھرو آگے تے زیتی تے لاڈلیا مانگو نا گردن ہلا کے تے کہنے لگے میں ہرنی دا بچہ ہی لینا ہے میں ہرنی دا بچہ ہی لینا ہے صحابہ فرماتے ہیں امام حسین رون لگے بیکھئے جنگل والو ہرنی بچہ لکے آ رہی بچہ لے آکے ہرنی نے نبی دے قدمہ وچ رکھے آؤ عرض کر دیئے کملی والے آؤ اللہ نے میں نو دو پتر عطا کیتے ایک نو صحابی لائے ایک نو میں لائے آئیاں میرے آقا نے فرمایا پاویں جانوریں بچیاں دی مائیں ماما کھنو بچیاں باج نہیں ہو رہا جادا ہرنی رو کے کہن لگی کملی والے آؤ کی آیا کہ میں
जानवरों भी बच्चों नाल प्यार आंदा है। अर्ज कर दिए कमली वाले ना बड़े नसीबा वालिया मेरे का पुत्र ना तेरा हसन खेडेगा एक ना तेरा हुसैन खेडेगा। अर्ज कर दिए कमली वाले ना पुत्रा दी जुदाई सह सकनी मुहम्मद दा पुत्र रोंदा नहीं वेख सकती। तो मुहम्मद दा पुत्र नहीं रोंदा वेखिया जाना। वाह हुसैन तेरे लाडा तो सदके ओ नाने दी गोद च रोवे जंगत दे जानवर पुत्र कुर्बान करन वास्ते ले जाओ। ओ मां दी गोदी च रोवे ते कमली वाले दरवाजा खटका के आखर ज़रा हुसैन नु रोना दे आखर रोंदा ही ते तेरे बाबे नु तकलीफ होंदी आ। नवाबा वालियो ओ नाने ते मां दी गोदी विच रोवे ते वेखिया ना जावे ते जदों अकबर दी लाश चुकदे कल्ला ही करबला च रोंदा होवे। उस वेले पता नहीं कमली वाले दी रूह मुकद्दस किवें तड़पदी होवेगी। इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला अन्हु लाडले ते बड़े सन पर रब भी बड़े बेनियाज। मियां बाबा रूनी साहब जदों आवे ना रब लाड वेखण ते जदों आवे किसे दे लाड वेखण ते फिर नबी दे मोढ़ियां ते चढ़ा देंदा है। ते जदों आवे ना अल्लाह हुस्सा मद वाली शान वखावन ते समदियत ते बेनियाजी वखावन ते ओ वेड़े उजाड़ देवे ओनू को पुछ सकदा ओ मामा दियां गोदियां उजाड़ देवे कौन है जड़ा ओनू पुछे। ओ सारी कायनात पानी च डबो के दोबारा जिंदा कर लवे तो ओनू कौन पुछन वाले। पर उस समदियत दी शान वाला ते बेनियाज भी है ना लाड वेखे ते नबी दे मोढ़ियां ते चढ़ा देवे ते जदों आवे ना बेनियाजियां वखावन ते नबी दे मोढ़ियां ते खेडन वाले नु नेदियां दियां नोकां ते चढ़ा देंदा है। ओदियां शानां ओदियां शानां एडे लाडां दा पलिया हुसैन। मैं देख दर पढ़िया करना खैरुल बशर की आंख का तारा हुसैन है। खैरुल बशर की आंख का तारा कौन है। बंदे दो ही किस्म दे होंदे ने करबला दे वाक़े दे बाद या बंदा हुसैनी होंदा ते या यजीदी होंदा। तीसरी किस्म इंसानां दी कोई नहीं होंदी। असी बैठे सारे हुसैनी जेड़ा हुसैनी ना होवे ओ यजीदी होंदा। असी हुसैनी जिक्र हो रहा हुसैन पाक दा। मैं कह रहा पढ़ो खैरुल बशर की आंख का तारा हुसैन है। ये मैं पढ़ना मैं कहना खैरुल बशर की आंख का तारा पर जदों मैं खाना तारा ते जेड़ा ना हुसैनी जिदी मां ने दस्या कि पुत्रा तेरे कान च बचपन च अजान इस वास्ते सुनाई सी कि तेनू पता लग जे मैं आया भी मुहम्मद दे नां ते वहां ते मैं जाना भी मुहम्मद दे नां ते वे। ओ मां दा पुत्र हथ चुक के ना ते नारा लगा के घुटनियां ते ऊंचा होके आखे हुसैन है। खैरुल बशर की आंख का तारा फिर बोलिया जे तारा मेरा कलेजा ठंडा हो गया यार। फिर बोलिया जे खैरुल बशर की आंख का तारा हुसैन है। कौन है। हुसैन है। आज जेड़े बेली नहीं बोले मैं नवाज एक छोटा जा जुमला दे जावा। क्या बात। मेरे बाबा जी ताजदार चूरे शरीफ फरमाते सन। हाँ हाँ आपने अक्सर कहना कि जेड़ा फकीर होवे ओ बखील नहीं होंदा ते जेड़ा बखील होवे ओ फकीर नहीं होंदा। ते आप फरमाते सन फकीर ते सखी दे बूहे तो मंगता खाली टुर जावे ते मंगते दा कुछ नहीं बिगड़दा सखियां दे बूहे नु इलाज लग जांदी है। इस वास्ते सखी बूहे तो मंगते खाली जान देंदे। अच्छा बारिश वसदी होवे ते बंदा प्याला उल्टा रख देवे ते भर जाएगा ते जे रखे सीधा उल्टे ना प्याले बन के बैठे जे सीधे बन के बैठे जे साईं भर के भेजणगे। वाह सखी खाली नहीं भेज दे क्योंकि उन्हां दे बूहे नु लाज लग जांदी है। हाय हाय साडे दरवाजे ते मंगता आवे सवेरे क्योंकि कहंदा घर वाले आ तेरी खैर होवे। आवाज गदा रौनक के दरबार करीम गदा दी आवाज जेड़ी हुंदी है सखी दे बूहे दी रौनक हुंदी है। जिदे बूहे ते दो मंगते खलोते हो रौनक लगा देंदे ने ते जिदे बूहे ते दो जहां ही मंगते बन के सुभान अल्लाह।
سخی دے بوئے کیویں دی رونق لگی ہوئے گی گدا دا کام ہوندا صدا دینا تے گدا تے سخی دے بوئے کے کہندا گھر والے تیری خیر ہوئے گھر والا توجہ نہ کرے کہندا تیرے کاروبار دی خیر ہوئے او پھر بھی نہ کچھ دے کہندا تیرے بچیاں دی خیر ہوئے جدو آوے نہ گل بچیاں دی دل کردہ کچھ دے دیواں میرے بچیاں دی خیر مانگدا ہے میں عرض کیتی یا اللہ سخی تیرے ورگا بھی کوئی نہیں تے جے تیرے کولوں منگا اللہ فرمایا جے آکھے نا اللہ تیری خیر ہوئے تے فرمایا واللہ خیر فرمایا میں اللہ آپ ہی خیر ہاں جے آکھے نا ربا تیرے کاروبار دی خیر فرمایا کاروبار میرا کوئی نہیں جے آکھے ربا تیرے بچیاں دی خیر فرمایا لم یلد ولم یولد میرے بچے بھی کوئی نہیں تے یا اللہ پھر تیرے کولوں کیویں مانگا فرمایا میرے یار دے بچیاں دی خیر مانگدا میں جو مانگے گا دے دے ہن جیڑا آیا نا سرکار دے بچیاں دی خیر مانگن تے جیڑا پیالہ سیدھا لے کے آیا سرکار کو کچھ لین او میرے نال پڑھے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا تو سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا سارے بولو تارا جیڑا ہاتھ نہیں چکدا نام دا چک دے تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا یہ نہ سمجھیا جے اسی ساتھ شیر پڑھ کے سن نبی دی حدیث پاک کونین دے والی مدینہ طیبہ دی گلی چ جا رہے نکے نکے بچے پہ کھیل دین ایک بچے نو چکے میرے آقا سینے نہ لگا کے متھا چمے آؤ فرمایا صحابہ گوارے آجے اس ویلے تک میں جنت چ نہیں جانا جب تک کہ بچے دے دے ماں پیانو جنت چ نہ لے جاؤ عرض کی تھی کملی والے بچے دا کمال کی ہے فرمایا کہ دن میں مدینے دی گلی چ جا رہے آؤ میرے اگے کے بچہ جا رہے آؤ ادھے اگے میرا حسین جا رہے آؤ حسین نو نہیں پتہ ہے میرے پیچھے آ رہے آؤ انہوں نہیں پتہ ہے جے پیچھے میں آ رہے آؤ فرمایا میں دیکھی آؤ جتے جتے میرا حسین قدم رکھ کے چک جائے اے بچہ اوتھے اوتھے حسین دے قدمہ دی مٹی چم جائے انہوں سینے لگا کی امت نو دسنا چاہنا کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا دلارا اے دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسینی بولے ہمارا ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا جڑا نواب نہ بولے جڑا سرکار دا کمی بولے اے خیر البشر کی آنکھ کا تارا سن نبی دی حدیث میرے آقا نے فرمایا قیامت دن جنتی جنت جو دوزخی دوزخ جان گئے اچانک دوزخ آکھے گی نہیں جنت ہے آج تیرے پلے کی ہے جنتی آکھے گی تیرے پلے کی ہے دوزخ کہے گی آج بڑے بڑے بادشاہ میرے کول نہیں آج نمرود میرے کول ہے آج فرعون میرے کول ہے آج شداد میرے کول ہے آج ہمون میرے کول ہے نہیں جنتے تیرے پلے کی ہے اللہ فرمائے گا نہیں جنتے دوزخ میں کہہ دے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری جدہ حسین زندہ ہے جڑا حسین نو زندہ بنتا ہے ایک باری اٹھاؤ ذرا دو میں ہاتھ اسٹیج والے پڈال والے اٹھاؤ نا بالکل بلند کوئی ہاتھ نیچے نہ ہو حسینی کا ہاتھ بلند ہونا چاہیے ایک مرتبہ ہاتھ سپیڈ سے لہراؤ پتا چلے کہ ہمارا حسین زندہ ہے کوئی ہاتھ نیچے نہیں ہوئے جیب خالی ہاتھ نہ تلی بولے ہوئے جیب خالی ہاتھ نہ تلی بولے جدا جد شاخ تو ہوئے
کدو کوئی کلی بولے ہوئے جیب خالی ہاتھ نہ تلی بولے نا ایک باری اٹھاؤ ذرا ہاتھ تیرا نوابہ والے ہو تانو غازی عباس دا واسطہ اٹھاؤ دو میں ہاتھ اس طرح کیمرے والا بھائی کیمرہ پیچھے اٹھاؤ نا ایک باری دو میں ہاتھ ایک باری سپین نہ لہراؤ کہ یزید کا کلیجہ پھٹ جائے لہرائیے لہرا لہرا کے ہوئے جیب خالی ہاتھ نہ تلی بولے جدا جب شاک تو ہوئے کدو کوئی کلی بولے اور جسم دے نال سر ہوئے تے ہر کوئی بولدا نہ سر بنا تار دے اگر بولے تے حسین ابن علی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہن سارے بولو سبحان اللہ آواز مدینے تک جاوے جو بولو سبحان اللہ گرامی قدر حضرات خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے یہ ڈیل لاڈاں تو پڑیا حسین جدو آئے کربلا دے میدان ایک ایک کر کے سارے ٹر گئے پھر واری حسین دی آئی میں جو دو بیٹیاں دا ذکر کرنے لگا ایک بیٹی ہوئے جڑی کربلا چا دکھی بیٹی حسین دی ایک میں نے نواب صاحب کہہ رہے نے کہ سانو حضرت دیا قلبی دی بیٹی والی گل بھی ضرور سنانے آؤ میں جنہ دونا بیٹیاں دا ذکر سنا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو آپ کربلا والٹور لگے ایک ایک کر کے سارے آپ ٹورے جدو آپ ٹورن لگے تے نانے دی دستار رکھی نا سر ہوتے تے جبہ پہنے حضرت امیر حمزہ دا پٹکا پہنے کمر چ حضرت امام حسن دا تلوار پکڑی مولا علی دی ذوالفقار ایڈا سونا سخی حسین پہ لگے جو انج لگے جو شب اسرا دا دولا معراج کرن چلے آئے جدو نانے ورگی دستار بن کے اپنی ماں فاطمہ دے حجرے چو نکل دا سی ویکھن والے نے مدینے انج لگ دا سی جو مکے دے پہاڑا چو آمینہ دا چان پہ چڑھ دا ہے امام علی مقام کربلا بل جامن واسطے جدو تیار ہوئے اے ہون تسی محفل عمل لی تیار ہوئے وضو کیتا کپڑے پہنے ہون گے سویرے کمہ تے جان دیو تیار ہون دیو تے بچے بچیاں ویخ دے نا قریب آکے تے پوچھا دینے بابا کہاں جا رہے ہیں کب آئیں گے تو ہاڑے میرے گھران دا امام ہو لے تیاں دی عادت ہوں دی ہے کہ پیو دے قریب کھلو کے پوچھ دیاں بابا کتھے چلے ہو کدوں آؤ گے وڈیاں ہومن جوان ہومن تے پوچھ دیاں ابو جی میں کیڑے کپڑے تیار کرا میرے بابو کتھے چلے امام حسین دیو 7 سال دی نکی جی بیٹی سکینہ جنہیں کدے سفر کیتا ہی نہیں سی پر کتھو مدینے تو ٹوری تے مکے آئی تے مکے تو ٹور کے اپنے بابا نال کربلا آیا 3 دن دی بھوکی بھی تے پیاسی بھی تے تپ دی ریت تے کربلا دی بیٹھی دے سامنے دے چاچے عباس دے بازو کٹے گئے دے سامنے دے اکبر ورگے ویر دیاں بوٹیاں ہو گئی ہیں دے بابا تیار ہو رہے تھے او قریب کھلو کے بیٹی ویکھ رہی پر پوچھ دی نہیں کہ بابا کتھے چلے کدوں آؤ گے کیونکہ انہوں پتا سی سویدہ جڑا جاندہ بڑھ آؤندہ ہی کوئی او بیٹی اپنے بابا نو تیار ہوندہ ویکھ رہی سیدہ زینب اپنے ویر نو ویکھ رہی میرے امام جو تیار ہوئے تے سارے نو ملے نا تے سیدہ زینب تے سر تے ہاتھ رکھ کے فرماتے نے پردے دا خیال رکھیں تو او فاطمہ دی دھی جنہی زہرہ دے بوئے تے دروازے دے اولے جبریل کھڑا سی تے میرے آقا وے کے فرمایا سی جبریل اندر آ جانا تے جبریل نے دروازے دے اولے ورز کی تھی کملی والے کہ میں آما تیری بیٹی زہرہ بیٹھی ہے تے حضور نے فرمایا سی تو تے فرشتہ ہیں تو تے آ جا جبریل نے عرض کی تھی سونیا فرشتہ ہونا اپنی جگہ زہرہ دا حیا اپنی جگہ فرمایا تیری تے میری ماں کو لو فرشتے بھی حیا کر دینا تے میری سواری ہون خالی ہونی ہے تو اڈے رون دی آواز کسے یزیدی تے کان وچ نہ پڑے رونا نہیں سینے نہیں پھٹنے
منہ تے تھپڑ نہ مارے ساریاں رسول اللہ دیاں بیٹیاں تے بہوانوں بٹھا کے فرمایا کہ روے نہ رونا ہویا تے مدینے جا کے رویا جی اتھے یزیدیاں دے کھنا چ کسے رسول دی بیٹی دی آواز نہ جا امام علی مقام سارے نو تلقین کر کے ٹرن لگے تے سیدہ زینب کہندی ہے وے ویرا جے تو فاطمہ دا پتر ہے تے دھی میں بھی علی دیاں تو حوصلے نال جاوے میرے ویرا یہ قیامت تک لوگ ممبرہ تے بہ کے تیری شہادت دے خطبے پڑھن گے تے ممبرہ تے بہ کے لوگ زینب دے پردے دے بھی خطبے پڑھے کرن گے کائنات آکھے گی جے حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی شمشیر کوئی نہیں وہ بہن جدا نام ہے زینب زین اب فارسی چ کہندے نے زین اب دا معنی باپ ورگی نہیں سمجھے دھی علی دی تے باپ ورگی وہ جڑی ہووئی علی ورگی اس زینب دے حوصلے میں قربان جاواں جدو زین العابدین ورگے بھی بے ہوش ہو گئے جے لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نے کہ لکھاں سلام نے زینب دے سجدے نے کیونکہ جنہ موقعوں تے عورتاں وین کر دیاں انہاں موقعوں تے زینب سجدے پہ کر دی سی سید زینب نے ویر نو ویکھیا تے امام حسین جدو خیمے چ ٹرن لگے نا آخری ویلے تے ویکھیا تے نکنے کے اتھرو اکھاں وچ حفصہ سید زینب نے ویر دا دامن پکڑ لیا فرما لگے تیری بہن تیرے تو صدقے جائے تو کیوں رو فرما دیا کدے عورتاں تے جہاد فرض ہوندا تیری بہن تیرے تو پہلے قربان ہو جاندی دامن پکڑ کے فرما لگیا حسین ورگا ویر روے پہنا دے کلیجے پھٹ جاتے تو تے پتران تے نہیں رویا اپنی باری کیوں رویا فرما دیا سونیا تو تے پتر دین تو بارے نے میں تے پتر ویر تو بارے نے تو کیوں رونا تیرے امام نے پڑھ کے سینے لگا کے فرمایا زینب میں نو بس ایویں نانے دی یاد آئی نانے دا نا سنیا سیگا زینب ہی رون لگ گئی سینے لگے فرما دیا ویرا کی انہوں نے دیا تھا رو کے فرمان لگے میں نے یاد آئی ہے جد میں راج نبی نو ہوئی جد میں راج نبی نو ہوئی جبریل براک لے آیا جد علی خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں واگا پکڑن والا جد وار حسین دا آیا پھر خیمے بچوں نکلی زینب اس برکا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑی امڑی دیا جایا جڑے سفید داڑیاں والے بابے بیٹھے نا تو پوچھو جڑا میرے تے تواڈے تو اگلا زمانہ سی نا تے ویر جدو دھولا بن کے گھوڑیاں تے بیٹھ دے سن تے بہنا اپنے ویراں نو شگنا دے گانے بن دیا سن اس بہن تو صدقے جاواں جی نے ویر نو شہادت دے گانے بن کے گھوڑی تے بٹھایا میرے امام جدو سارے کول ودیا ہو کے تے خیمے دے دروازے چ پہنچے نا اچانک خیمے چ آواز آئی امی دی قسم جے اجے نہ جایا یہ آواز کی دی یہ آواز حضرت بی بی رباب دی کربلا چ میرے امام دیا 3 بیویاں سن حضرت بی بی شہر بانو حضرت بی بی ام لیلہ حضرت بی بی رباب رضی اللہ تعالی عنہن یہ رباب ہوئے جڑی حضرت علی اصغر دی ماں سی یہ رباب ہوئے جڑی حضرت سکینہ دی ماں سی میرے امام دیا بیویاں چو لاڈلی بیوی تے بیٹیاں چو لاڈلی بیٹی حضرت سکینہ تے رباب سن امام علی مقام اکثر عربی دے شعرچ فرما دے سن کہ جڑے ویڑے وچ سکینہ تے رباب نظری نہ آوے اس ویڑے چ آمدہ حسین دا دل ہی نہیں کر فرمایا ویڑے تے ہوئی سونے جتھے سکینہ وس دیا حضرت بی بی رباب دی آبادی تو امی دی قسم جے نہ جایا جے میرے امام نے مڑ کے ویکھیا فرمایا رباب کیوں پہ بھلانی ہے
عرض کی تھی جڑی سکینہ تو انو سویر دی تیار ہوندہ ویخ دی سی نا پئی تسی ٹرے ہو تے چیخ مار کے بے ہوش ہو گئی جے انہوں جاندے ہوش کرا جو اس بیٹی نے بابا نو پوچھا نہیں کہ میرے بابا کدھر پریشان نہ ہو جاؤ انہیں نہیں پوچھا بابا کتھے چلے ہوتے کدوں آؤ گے پر چیخ مار کے بے ہوش ہوگی میرے بابا ٹور چلے میرے امام نے چکے سکینہ نو گھوٹ چے رکھیا تے سینے لگایا متھا چبیا فرمایا اٹھ سکینہ بابا نو بیکھ لا بابا ٹور چلے ساری زندگی بابا بابا کر دی رہے گی بابا نظری نہیں ہونے سکینہ تے نہ اٹھی پر بارو شیمر دی آواز حسین جلدی کر باہر رہا میرے امام نے سکینہ نو چکیا متھا چومیا تے زینب دی گود وچ رکھیا آخری گل جڑی خیمے چ کیتی نا تھیاں والے میرے امام نے آخری گل خیمے چ کیتی سی میری سکینہ دا خیال رکھیا جی میری سکینہ دا خیال رکھیا جی میرے امام علی مقام سکینہ نو زینب دی گوچ رکھیا سیدہ زینب کہندی ویرہ تو جا تیری سکینہ نو انج پالا گی کہ میں تیری قبر تے قرآن پڑھیا کرا گی تے سکینہ تیری قبر تے جھاڑو دیا کرے گی یہ نو حوصلیاں والی تھی بناؤں گی میرے امام ٹورے تے فرمایا میرا گھوڑا خالی آنا ہے انہیں ابو ابو کر کے رونا ہے میری تینوں بابا یاد نہ ہوں دیا جائے زین العابدین نو آکھیا جے نہ پیواں والا پیار دے دے امام علی مقام سکینہ نو رو دیا گودے چ چھڑ کے ٹورے نہ گھوڑے تے بیٹھے تے میرے امام علی مقام نے گھوڑے نو محمیز لگائی اور ٹردا ہی نہیں دوسری تیسری ایڑی تے محمیز لگائی تے نہ ٹریا ایڈا لاڈلا تے ایڈا وفادار گھوڑا سی امام حسین دا تاریخ کربلا چ لکھا جدو امام حسین زخمی ہو کے گھوڑے تو ڈگ لگے تے زمین تے بیٹھ گیا سی کدھر حسین نو ڈگ دیا ساٹھ نہ لگ جاوے امام گھوڑے دے کانے چ فرماندے نے ٹردا نہیں مینوں پتہ تو سویر دا لاشاں چک چک کے تھک گیا میں نے ایک باری کربلا لے جا میں تیرے نال وعدہ کرنا میرے بعد کوئی سوار نہیں تینے چکنا پوے گا وہ گھوڑے آسمان والوے کے عرض کی تھی ابراہیم خلیل اللہ واری چھری بول پئی تیرے محبوب واری مکے تے مدینے دے پتھرہ کلمے پڑھ لے تے میں نہیں بول سکتا وہ پتھر تے چھریاں تے بے زبان سن میری تے زبان میں نے دو گڑیاں بولن دی توفیق دے ربا میں محمد دے دو تیرے نہ دو گلا کرا اس گھوڑے نے عرض کی تھی سونیا صحابہ کہف نہ لگا تے کتا ہی وفادار ہو گیا میں تے ساری زندگی لاج پالا تیرے قدمہ چو گزاری ہے میری وفات شک تے نہ کر فرمایا ٹردا نہیں گھوڑے دیا کھاں اتھرو تے نے رو کے جواب تے نہ دیتا پر رو کے مڑ مڑ خیمے بن ویکھے اولادہ بالیو کی میں دسا میرے امام نے انج کر کے گھوڑے تے بیٹھے جدو پیچھے مڑ کے خیمے بل ویکھیا تے سکینہ نو ہوش آ گیا حسین دی 7 سال دی سیدہ دی باپ پردہ بیٹی ہوش آ گیا تے آپ تے پردے دی اوٹ وچ کھڑی پر انہیں پردے دے وچوں انج نکے نکے ہاتھ نکالے سکینہ ہاتھ نکالے سکینہ رو کے بھئی آخ دیئے بابا یہ جیل نہ ہو جایا بابا سکینہ مر جائے گی رو کے کہہ رہی بابا میں تے اجے ملی نہیں رو کے کہہ رہی ہے وے گھوڑے آجے نہ ہو جاؤیں وے میرا ویر اکبر گیا اجے نہیں آیا ہو میرا ویر قاسم گیا نہیں آیا ہو میرا چچا عباس گیا نہیں آیا ہو وے میرے بابا نو لے کے نہ ہو جاؤیں میرے امام زمین تے آ گئے آکے سکینہ نو سینے نال لایا فرمایا نی سکینہ نی دیا چھپ کر جاؤ انج نہیں کریدا نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی بابا دیا نال بھی انج نہیں کریدا بابا میں کنوں بابا یا کیا کراں گی میں کدے نال مدینے جاواں گی میں روواں گی چھپ کون کرائے گا بابا میں کدے سینے تے سواں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہنے لگی بابا امینہ تے اصغر سوندا ہے فرمایا نہیں سکینہ تو بچی ہے نے تینوں نہیں پتا کہ مدینے دے گلاں نے دیے کربلا دیاں گلاں بدل گئیاں نے مدینے تو میرے نال سوندی رہی ہے اصغر اپنی امی نال
سوندا رہا ہے جیندی قانون بدل گئے نہیں ہن تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک قبر چ میرے نال سویا کرے گا سکینہ جفے مار کے روندی ہے کہن لگی بابا یہ دسیا جے یتیم کنوں کہندے اور لوگوں دعا کریا کرو کسے دا باپ نہ مرے کسے دے باپ دا سایہ نہ اٹھے شاءاللہ کوئی یتیم نہ ہو جائے دعا کریا کرو کسے دے سر دی چھت نہ اٹھ جائے نیا صاف فرما دینے کہ ماں مرے دے ماں پہ مکے دے تے ویر مرنے بیڑا ویلا تے باپ مرے محمد بخشا مک جاؤں دا جے میلا کہہ لگی بابا یتیم کنوں کہندے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہہ لگی بابا خیمے چ سارے پہ کہندے سکینہ یتیم ہو چلی ہے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم دئی سکینہ گھٹ کے جب مار لیا کہنے لگی بابا میں نہیں جان دینا بابا یتیم نہ کریا دے بابا منو نہیں پتا یتیم کیوں دے پر میں بیکھے ہیں جنہ دیاں دے باپ مر جان او تے کندن لگ کے روندیاں نے جنہ بچیاں دے باپ مر جان او تے نکراں چ بیٹھ کے بابے نو یاد کر دینے کہنے لگی بابا یتیم نہ کریا دے فرمایا نہیں سکینہ میں پانی لے کے آنا سکینہ جفے مار دیئے کہن دیئے بابا نہ جایا دے میں پانی بغیر رہ سکنی میں بابا بغیر نہیں رہ سکتی عرض کر دیئے بابا جنہ دیاں دے باپ مر جان او تے ویراں کھلے ہوں دیاں نے میں کتے جاواں گی میرا تے ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا زینب آ رہا سکینہ نو خیمے چ لے جا کدھر آسمان پھٹ کے زمین تے نہ گر جائے سیدہ زینب آ کے کھچ کے سینے نہ لی اتارے آؤ اے دنیا والی ہو سویرے کما تے جاندے ہو بچے تو انو چمٹ دینے ماما کھچ کے سینے نہ لی اتار دیاں کہ بچے چیخاں مار دینے ساڑھے پتیانو پتہ ہوں دے شام لے ابو نے آ جانے او کی میں روئی ہوئے گی جنہوں پتہ بابا یونا کوئی نہیں زینب کھچ کے سینے نہ لے اتارے آ کہن لگی بھوپی اماں تو گڑیا بابا بیخ لین دے تینوں بھی نہیں لبنا منوں بابا نہیں لبنا کہن لگی شالا مرننا اے ویر کسے دے تینا ہون نمانیاں تینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام روندے سکینہ نو چھڑ کے ٹوٹ گئے پتہ نہیں حسین دا اس ویلے کیویں دا حوصلہ سے تو سکینہ کیویں روئی ہوئے گی سارے نو روندا چھڑ کے میرے حسین جدو گئے نہ تے سارے خیمے والے چیخا مار کے رو رہے انج لگ رہا ہے جو جسم چو جان نکل کے جا رہی ہے انج لگ رہا ہے جو پھولاں چو خوشبو نکل کے جا رہی ہے میرے امام سارے نو ودیا کر کے ٹورے یزیدیاں تے انج حملہ علی دے لال نے کیتا ابن سعد ویکے تے شمر نو کہہ لگا جے تے 3 دن دا بھوکا تے پیاسا تے آ حال ہے کدے تازہ دم ہوندا تے حسین کی کردا کہہ لگا واقعی مننا پوے گا شیراں دے پتر شیر ہی ہوندے کہہ لگے دور تو حملہ کرو ایک ظالم نے نیزہ ماریا دل تے لگے ایک ظالم نے دور تیر ماریا پیشانی چل گیا ایک ظالم تیر ماریا تے میرے حسین دی گردن چ رکھیا
گھوڑے تو ڈگا لگے تے انج خیمے وال ویکھ کے تے رون لگ پے شیمر لانتی قریب آ کے کہنے لگا تو تے پترا تے نہیں رویا تے اپنی واری کیوں رویا خیمہ وال ویکھ کے فرمان لگے ظالمہ میں موت تے ڈر تو نہیں رویا میں تے اس گل تو رویا جدو عباس ڈگیا تو نے مینوں آواز ماری اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری قاسم نے مینوں آواز ماری میں کنوں آواز مارا او ظالمہ پیچھے چھڑے کوئی نہیں میں کنوں آواز مارا میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو گھوڑے تو زمین تے تشریف لے آئے حضرت امام علی رضا تو کسے پوچھا سی حضور تو آڑے دادے نو کربلا چے کتنے زخم لگے سن کو کہندہ 72 کو کہندہ 82 کو کہندہ 103 امام علی رضا نے پوچھا چنگی گالے جے نہ پوچھے انہیں عرض کی تھی سیدو تسی نہ دسو تے کون دسے گا رو کے فرما لگے کربلا چ میرے دادے حسین انہیں زخم لگے سن جنہیں قرآن دے حرف نے جدو نیزیاں تے لوکاں تے تلواراں نال مار دے ہون گے اس ویلے سکینہ ویکھ کے کیویں روندی ہوے گی اس ویلے سیدہ زینب تے کی بیت دی ہوے گی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے آخری ویلے سجدہ کیتا شمر سینے تے بیٹھ کے نا تے خنجر رکھ کے جدو ذبح کرن لگا نا میرے حسین نے میرے امام علی مقام نے اس ویلے گردن پورے زور نال موڑ کے اس رکھ سجدے چ سر رکھ کے آکھیا سبحان ربی الاعلی فرشتے سوچی پہ گئے اساں تے رب نو آکھیا سی یا اللہ بندہ نہ بناویں وَنَحْنُ نُصَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اسی تھوڑیاں تیریاں تسبیحاں پڑھنے والے اے انسان نو نہ بناویں خون ریزیاں تے فساد کرے گا تے اللہ نے فرمایا سی انی اعلم ما لا تعلمون فرشتے جو میں جاننا تسی نہیں جان دے فرشتیاں نو اج تک سمجھ نہیں سی آئی کہ رب کی جاندا جڑا اسی نہیں جان دے پر جدو حسین نے آخری ویلے سجدے چ سر رکھیا تے آکھیا سبحان ربی الاعلی فرشتیاں نو اودو سمجھ آئی کہ رب نو تسبیح پڑھن والے فرشتے نہیں چاہیے رب نو تے انج دے یار چاہیے نے جڑے اودے نا تو پتر وار کے پھر بھی اونوں سجدے کری جاندے اج تک فرشتیاں چ کوئی فرشتہ رب دے نام تو قربان نہیں ہویا اے انسان دے شرف ہے اے اودے نام تو پتر بھی قربان کردا تے اونوں سجدے بھی کردا فرشتیاں نو پتہ لگیا ایویں نہیں رب نے بلا قد کرمنا بنی آدم اے انسان دے سر تے ساری مخلوقات دی تاج وری تے سرداری دا تاج پایا اے انسان دا شرف میرے امام حسین دے آخری سجدے نے فرشتیاں دیا ہزارہ سالہ دیا پاتا دا مانی توڑ کے رکھ دیتا آخری ویلے سجدہ کر کے میرے حسین نے منو تے تہانوں ایک پیغام دیتا میرے نانے دے غلاموں حسین ہی ہوئی ہوندہ جڑا سجدے کرے یزید بے نماز حسین مسجد نبی دا نمازی انہیں آخری ویلے بھی سجدہ کیا پتہ چلیا کہ جڑا اج نعرہ تے حسین دا ہمارے پر نماز نہ پڑھے او دا ایمان تے حسینی پر کردار یزیدی ہے نا لہذا دعا کریا کرو ایمان حسینی دیتا ہی کردار بھی حسینی عطا فرما سانو امام حسین دے سجدیاں دا صدقہ سجدیاں دی توفیق عطا فرما امام حسین نے قربانی اتنیاں قربانیاں اس واسطے نہیں دیتیاں کہ اسی تھوڑا جا رو کے آکھیے کہ ہورے اسی امام حسین دا حق ادا کر چھڑیا نہیں اجڑا تیرے میرے تک کلمہ پہنچایا ہے حسین دے پتراں دا صدقہ ہے کردار یزیدی نہیں کردار حسینی رکھو جڑا دودھ وچ پانی پا کے بیچے ملاوٹ کرے جڑا کسی غریب دا مال کھا جائے جڑا جھوٹ بولے سود کھاوے جڑا زنا کرے شراب پیوے کام تے یزید والے کر رہے او دا حسین نال رشتہ کی او تے غداری کردا پے حسین دی شہادت دے نال لہذا جے حسینی ہو نا ایمان حسینی رکھ دیو تے کردار بھی حسینی اپنا اج اس محفل وچ عہد کر کے اٹھو کہ یا اللہ اسی حسینی کردار اپنا یا اللہ سانو حسینی کردار عطا فرما سانو سجدیاں دی الہی لذت نصیب فرما نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس جدو یزید دے دربار چ پہنچے نا تے ڈھول پہ وجدے سن شادیاں نے بجائے جا رہے خوشیاں دے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری امام زین العابدین جدو قیدی بن کے آئے نا تو یزید ویکھ کے کہنے لگا آ ویکھ میرے نا دے شادیانے پہ وجدے تیرا بہار گیا میں جت گیا فرمایا کیویں کہنے لگا ویکھ تیرے باپ دا سر تھال وچ تے میں تخت تے بیٹھا ادھر دمشق دی جامع مسجد چ جمعے دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تینوں محمد دی قسم تھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید وال ویکھ کے فرمان لگے شادیاں نے تے تیرے نام دے پہ وجدے نے تے اے اذان تیرے نام نے دی ہے کہ ساڈے نام نے دی ہے
یزید کہنے لگا اذان تے تہاڈے نانے دی فرمایا پھر تو ہار گیا تے ساڈا حسین جت گیا کہنے لگا کیویں فرمایا ظالمہ تیرے شادیانے تے ڈھول تے اج بجنے کل نہیں بجنے نا اذان اج بھی حسین دے نانے دی کل بھی حسین دے نانے دی قیامت تک حسین دے نانے دی ہوندی رہے گی تے جب تک حسین دے نانے دی اذان ہوندی رہے گی یزید ہاریا رہے گا حسین جتے آئی کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اے بھائی دا بڑی فرمائش ہے ویسے میں سناندہ تو نہیں واقع کربلا تو بعد میری زندگی دا جو پہلا واقع ہوئے گا کہ میں کدی بھی اج تک شہادت تو بعد کچھ نہیں سنایا مگر انہاں دی دوستان دی فرمائش کہ سانو دائیا قلبی والا واقع سناؤ میں بس 2-4 منٹ چ سنا دینا ضرورت نہیں مگر میں سنا دینا نبی کریم جدو مدینہ طیبہ دی کدن گلی چ گزر رہے تھے ایک سونا جا نوجوان ویکھیا او دا نام سی دائیا قلبی سونا بڑا سی اتنا خوبصورت کہ شیخ محقق عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ انتظار کردیاں تے اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لئی نبی کریم نے سونا لگا تے رات میں نبی کریم نے دعا کی تھی عرض کی تھی یا اللہ اے دائیا قلبی ایڈا سونا بنائے تے دوزخ دا بالن بنا لے بنائے ان میری غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے کونین دیوالی نے رات میں دعا کی تھی تے دائیا قلبی دے کلیجے چ جا لگی صبح ہوئی تے دائیا روندہ ہی نبی کریم دے قدمہ چاہ گیا عرض کردہ سونے میں نو پیغام سنا جڑا رب نے دے کے بھیجے خدا دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا دائیا قلبی عرض کی تھی میں کلمات پڑھ لوں مگر گناہ یہ نہیں ہوگے کہ اللہ نے معافی نہیں کرنا حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا تے رب دا ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہنا دائیا قلبی کلمہ پڑھیا پھر رو رہے فرمایا ہون کیوں رونا ہے عرض کی تھی سونے ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا میرے کریم فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا سردار اسی پتر پال لینے ہاں تے بیٹیاں پیدا ہوواں تے زندہ ہی دفن کر دینے ہاں تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر بیٹھا میرے آقا رون لگ پہ کونین دیوالی صلی اللہ علیہ وسلم روئے تھے جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ رو نہ تینوں کہہ دیو کہ پچھلے گناہوں دی معافیہ آئندہ نہ کریں معافی مل گئی تے دائیا پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا عرض کی تھی سونا اجے بھی ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا میرے کریم نے فرمایا او بھی سنا عرض کی تھی میرے گھر بچی دی ولادت دا ویلا سی تے میں دور ہندوستان دے کسی ملک وچ تجارت لے جا رہا سا اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال میں بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا کئی سال دے بعد جب میں گھر آیا تے آ کے دروازہ کھٹکائے تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی پوچھ دی کون میں پوچھا تو کون انہیں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے کدے غور کیتا جے کوئی بھائی اپنی بہن نو چھڑک مارے نا تے وجریرا جے پیو تڑپ کے کہندا خبردار ہو میری تی نو چھڑک نہ مارے ہو تہاڈا کچھ نہیں کھاندی دا پیو جے جوندا سچی دسو یہ جملہ سن کے تیاں دے دل کتنے بڑے ہو جاندے ہوں گے عید دے دن ہوم نا تے اے بھائیاں تو کپڑے بھی نہیں مانگ دیاں اے پیووں کولو مانگ دیاں وڈیرے باپ تو مانگ دیاں کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا بھائی انکار کر لیندے نے باپ دیاں نو کدے انکار نہیں کردے تے او بیٹی جنہیں اجے باپ وکھے نہیں انہوں باپ تے ہو رہے کنے مانو گا کہ میرا ابو آوے گا میرے لئے کھلونے لے آوے گا کپڑے لے آوے گا فلاں چیز لے کے آوے گا دائیا قلبی جدو پوچھا نا تو کون ہے وہ بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی بے ہون والیا میں سے گھر دے مالک دی بیٹی ہاں میں اپنے ابو دی بیٹی ہاں انہوں خورے باپ نہ کنہ کو پیار سے کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہاں گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی تی سونے میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والا میں لایا کیا بچی لے میری لتانو جب مار لے آؤ تے رو کے کہن لگی وے بابا کتے ٹر گیا سے میں تے تیری راما ویخ دی رہی آؤ عرض کی تھی کملی والا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نے پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی وے دایا مرینا
تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی ایڈی پیاری دی صورت میرے نال مل دیا ہے دل کی تا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگاں نے آکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی سونیا میں اپنی بی بی نو یا کہنو تیار کر میں دفن کرے آوائی کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے سونیا میں دی ماں نے قدم پھڑ لیں کہن لگی بے دائیا ماری نا یہ تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے بیٹی میں نو پیار کر دی ہے کہن لگی بابا بڑے سالاں بعد آیا ہے میں تے تیری راواں ویکھ دی رہی ہاں وے بابا آگے ہیں کھلونے لے کے نہیں آیا مینوں کھلونے لے دے تے بابا جوڑے لے کے نہیں آیا مینوں جوڑے لے دے بابا آجا نان کے چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کبلی والے بچی میں نو پیار کر دی آئی نالے میرا منہ چم دی آئے عرض کی تھی سونیا جنگلے آیا میں بچی نو دھوپے بیٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی آئی میں نو پانی پیلان دی آئے نالے کندی بابا چاہے آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں سونیا بچی پیار کر دی رہی اولادا والے اج بھی ادھی رات ویلے باپ گھرے آوے پتر کدے باپ دے سینے نہیں لگ دے اج بھی دھیئے پیوانو دوڑ کے جب مار لیں دیان اج بھی باپ گھرے آوے پتر ستے ہوں دے نے دھیئے پیوان بیاں رامائیں اڈیک دیان عرض کی تھی کمنی والے آؤ قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر کی دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی باندھا رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا مرینا میں دے تیریاں رواں ویکھ دی رہی آؤ وے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی میں کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں کھلونے نہیں مگدی بابا میں کپڑے بھی نہیں مگدی بابا جوڑے نہیں مگدی بابا میں نو مرینا عرض کی تھی سونیا میں مٹی باندھا رہا بابا بابا کر دی رہی سونیا میری راتاں دی نیند مک گئی میرے دنہ دا آرام ختم ہو گیا آج بھی رات نو لیٹنا کنا جو بچی دیاں بابا بابا دیاں بازائیں دیاں عرض کی تھی سونیا میں مٹی باندھا رہا اس بچی نے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جان پر جا دیوار تس جا میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترس نہ آیا میں مٹی باندھا رہا بچی نے آؤ سامان والے بیٹھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدو تک مردیاں رواں گیاں میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آن کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آنا والے آ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیانی عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نارے سرکار دی داری مبارک تھروانا ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی نے آگیا دایا چپ کر جاؤ کیوں پہ نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں دی کم کر دی ٹر گئی یہ کل بھی دوسری باری گل سنائی میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے آقا فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے حضور فرمایا جنہوں رب دو بیٹیاں دے حدیث چ فرمایا تین بیٹیاں دے میرے نبی دا مفہوم حدیث دا بیان کیتا گیا فرمایا جنہوں رب دو بہناں بھی دے
حضور نے فرمایا جنہوں بہنہ تیرا بیٹیاں دے وے یعنی وہ دیتے ذمہ داری بہنہ بیٹیاں دی آج فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے وہ قیامت نو جنت چ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں پر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ حضور آئے تے نیک بی بی جنت دی ساتھی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راداری تے ٹکٹا بن گئیاں اے رحمت للعالمین دا فیضان ہے اللہ تبارک و تعالی ساڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت پہ لا یار بھی صلاۃ والسلام اللہ سلام بعد اج گل ہے نا پہلے حضور دی ذات سلام پڑھ لو السلام گلشن وحدت کے پھول یہ سلام عاجزان حاضری قبول فرما مولا کائنات نواب برادران نے جڑا اس محفل مبارکہ کا اہتمام کیتا کاروبار مال جان صحت عمر مرضت مجبت عطا فرما ساری تمام دی روحانی جسمانی مرضہ تکلیف مصیبت پریشانیاں دور فرما حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل اولاد واسطہ تمام الہی نبی پاک دی آل اولاد واسطہ بے اولاد نیک تے صالح اولاد عطا فرما ساڑیاں اولاداں نے نبی پاک دی اولاد صدقے لمبی زندگی تندرستی نیک علم عمل والی عطا فرما میں انا تے دل کن رستہ کہ میں رب سنبھالا دھکے دیون والے بہت کے تو ہاتھ پکڑن والا فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ اگر دعوت امرت کنی والقبول منو دست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی نبی المختار نور الانوار محمد وآلہ وسلم اجمعین برحمتک یا رحمت الرحیم